قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہاں رات ہے آج تک وہی وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ میرے محبوب جی اللہ اللہ تسی جتھے ہو وہ تواڈی ذات جتھے ہوئے اوتھے رحمتاں دے برکتاں دے پھاٹک ہی کھل جاندے نے اگے آئیے واقعہ نمبر دو ہے حضرت سعد قید رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی عنہ بیمار نے اسحاق بن عبداللہ بن ابی طلحہ اے فرماندے نے حضرت سعد بیمار ہوئے تے سعد دی تیمارداری واسطے اللہ دے رسول آئے تے آندے نے گرمی بڑی سی اللہ دے رسول اوتھے چار پائی تے لیٹے سو گئے قیلولہ کیتا زور تو بعد نا نماز پڑھ کے تھوڑا جا سونا اینو قیلولہ کیا جاندا اور قیلولہ نبی دی سنت اسی دوپہر دے ٹائم وچ جڑے ہونے ہاں کماں نوں کیوں کام نہ کریا کرو نبی علیہ السلام ٹھنڈا ہویا نا تے آقا فرماندے نے ساز مینو گھر چھڈ گیا گھر ہٹاواں سی ساز آندے نے میرے کو ایک گدا سی گدا میں وہ گدا نا سست بنا لی ترتا نہیں صدیقی صاحب کھوتا سی گدا انہوں کہتے ہاں آپ نے وہ گدا آپ کو پیش کیتا آندا اللہ رسول ساتھ آندا اللہ رسول ٹردا نہیں تے تو ہی اس طرح کرو میرے بچے نو نال لے جو اینو پیچھے بھالو تے آپ اگے بھائیو تے جا کے نہ جدوں گھر پہنچو تے گدا اینو دے کے کل دیا آپ نے فرمایا میں اینو اگے بھانا ہے جڑا گدے دا مالک ہوندا ہے نا سواری دا او اگے بھیندا ہے فرمایا نا اللہ رسول اینو میں اگے بھاواں تے توہین ہے پھر ساڈی تہاڈی بہت بڑی میں تے کم نہیں اینو گھر ہی رہن دیو تے چلو گدا آپ ہی پھر میں لے واں گا یا تسی دے دیا جی دوبارہ پھر کدو جدو آؤ گے تو لے حضرت سعد کہندے نے نبی علیہ السلام دا وجود اس گدے تے آیا او گدا بھی تیز گاپ بن گیا سعد آندے نے گھوڑے بھی اس گدے دا مقابلہ نہیں کیتا سبحان اللہ اے پیغمبر دے وجود دی پردہ وجود کوئی جانور تیز رفتار اس گدے دا مقابلہ نہیں سی کرتا جس گدے اتے میرے پیغمبر نے سواری کی ہوں حلیمہ جدو لین آئی ہے نا بعض آدھے نے ڈاچی ہے لیکن ادو بھی گدا سی کھچر سی کھوتے تے گدے دے درمیان ایک کھچر ہوتی ہاں کھچر دے اتے اللہ دے رسول بیٹھے سی لیکن چونکہ ہوں اٹھنی عام علماء کہیں دے او سواری آؤں دیا سب تو پیچھے دے جاندے ہاں سب تو اگے نبی دی وجود اتے بیٹھا نا نبی دے وجود وال نسبت ہوئی ہے وما کان اللہ لیعذبہم وانت فیہم سونیا جب تک تہاڈی ذات موجود ہے حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آندے نے حضرت انس بیان کردے نے ایک مرتبہ مدینے دے اتے دشمن نے چڑھائی کر دیتی ہے تے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ابو طلحہ تیرا گھوڑا کتے وے انہیں گھوڑے دا نام سی مندوب گھوڑے دا نام آپ نے فرمایا بھی گھوڑا لیا اللہ دے رسول دشمن نے چڑھائی کیتی ہے گھوڑا دے توڑتے ہی نہیں جی بارے تسی کہہ او فرمایا لیا اج ویکھی پھر اللہ دی قدرت دے کرشمے نبی علیہ السلام اس مندوم نامی گھوڑے تے سوار ہوئے جڑا حضرت طلحہ دا گھوڑا سی بڑا سست طلحہ نے میں انو مارنا اینے پھر بھی نہ ٹرنا اینو پیچھے سوٹیاں نہ کٹنا پھر بھی اے اپنی رفتار چ فرق نہیں سی پاندا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام جدو اے دے تے سوار ہوئے تے آقا کلے ہی مدینے چوں نکلے تے آندے نے گھوڑا ایڈی تیز نسیا جدو نبی پاک اتے سوار ہوئے جڑے دشمن سن نا جڑے گئے سن مدینے دے اتے جنہاں حملہ کیتا ہی جدو انہاں ویکھیا انہاں تے دہشت اینی پئی مدینے چوں نکلے اگے لگ کے نس پئے جنہیں چرچ مدینے دے لوگ نکلے آقا فرماندے نے جا کے آرام کرو محمد اکلا ہی دشمنوں بگا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت طلحہ نے پھر ہویا کہ
لم تراؤ لم تراؤ، گھبراؤ نہ گھبراؤ نہ، کوئی خطرہ نہیں، وجدنا فرسکم ہذا بحرا. آقا فرماتے ہیں اگر میں اس گھوڑے نو دوڑاندا تے دریا بھی پار کر لے، پوری زندگی جب تک گھوڑا میرے کو رہا نا، میں ساری جگہ لڑیاں نے، کدی گھوڑے نے میرے یہ نہیں ویکیا کہ گھوڑا کتنے سست ہو کے بہ گیا ہوئے یا ٹریا نہ ہوئے، سارے گھوڑیا نالوں سب تو اگے گھوڑا کر تلہا دا ہوتا. نبی دے وجود دی برکت ہی ہے. اللہ اکبر کبیرہ. اگے آئیے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ، جنگ ہندی ہے غزوہ تبوک، غزوہ یرموک دے موقع آجے، جنگ یرموک دے موقع آتے ہیں، میرے خالد بن ولید دی ٹوپی گواچ جاندی ہے، تے خالد بن ولید دا چہرہ جڑا پریشان ہے، تے اپنے نال دے سپاہیاں نوں آندے نے میری ٹوپی لبو. او جدوں ٹوپی سی آبا نے لبھی نہ گندی جی ٹوپی کسے کم دی نہ، کہن لگے او خالد اے ٹوپی دی وجہ توں پریشان سی، اے بھاری جی ٹوپی. تے حضرت خالد بن ولید ٹوپی نوں پھڑ کے نا تے چومی جا رہے، فرمایا دی خصوصیت کی ہے حضرت خالد آمدے نے، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے عمرہ کیتا سی، اے تا مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فحلق راسہ فابتدر الناس جوانی بھی شارہی فسبق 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 دو الہ ناسیتی فجالتوہا فی حاضی کلن سوتی فلم اشہد کتالا فہیا مائیا الا رزق رزق تن نسراتا. جگہ دے پیر دے سیاسی سپا سلار حضرت خالد بن ولید جنہ نے 120 جگہ لڑیاں سر، 120 87 تو اتے زخم نے خالد دے جسم دے اتے تیرہ تلواراں دے آندے نے، جگہ دے پیر نے عمرہ کیتا سی، آپ نے وال کٹوائے، آپ دے کوئی سیاپی وال لے گیا، کوئی کچھ لے گئے، کوئی سیاپا لے گئے، تے میں بھی آپ دے جل آپ دے سر مبارک دے وال لے گئے، اس ٹوپی چرا کے سیل ہے آندے نے میں ٹوپی سر تے پا کے لڑیا وا، جس میدان چ گیا کافر میرے اگے لگ کے نسے نے. نبی دے والا دی برکت ہی نہیں ہے، مینوں کسے میدان چ وی شکست نہیں ہوئی، میں اس وجہ تو پریشان سا کہ اس ٹوپی چ میرے پیغمبر دے وال نے. نبی دے والا دی برکت وی لے کنی ہے، نبی دے والا چ کتنی برکت ہے، آپ دے جسم پاک دے والا دے اندر حضرت اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے، میں اس تو اگے بابا جی سمسام نے ترجمہ نہیں وی کیتی ہے، دسنا حضرت ام سلمہ میرے نبی دی بیوی ہے، میری ماں ہے، جدوں کسے بندے نوں نظر بد لگدی، کوئی بیماری لگدی یا بیمار ہوتا، اما جی ام سلمہ دے کول میرے پیغمبر دے وال سن، وہ ایسا سنا پانی والا لے کے جاتا تے میری ماں نبی دے وال وچ ڈوب کے باہر کڈ لیندیاں، وہ پانی جنوں جا کے پیاندے اللہ انہوں شفا عطا کر دیندا. اللہ اکبر. بابا جی شمشان کی آندے نے خالد دی ٹوپی میلے رنگ وی پیاریا، خالد دی ٹوپی میلے رنگ دی پیاریا، شام علاقے ہویا جنگ تیاریا، ٹوپی نہ لبے خالد زور پکاریا، ٹوپی مولا میری گواچے نہیں. دعا کر اللہ ٹوپی نہ لبی جا ٹوپی لوکا عرض سنائی، لبی جا ٹوپی لوکا عرض سنائی، میلی جی ٹوپی تھی کیوں تباہ گھبرائی، خالد پیارے جیڑی گل سنائی میں بھی سناوا تساں تائی. خالد کی اندر عمرے تو باج
عمرے تو بعد حجامت نبی نے کروائی برکت دی خاطر لے گئے وال لکائی میں بھی کچھ وال سیتے ٹوپی وچ بائی ہن جنگا وچ ہار کھاوا نائی اللہ جی تے بابا سمشان لیٹے ہے اودی قبر تے کروڑا رحمت آمین سبحان جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام آئیے میں اگے چلا حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے رہے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے پیچھے میں نماز پڑھنا وا زور دی آقا علیہ الصلوۃ والسلام دے نال نکلنا وا تے اگے وی نا بچے نے چھوٹے چھوٹے آپ انہوں نے نا بلا کے انہوں نے سر تے ہاتھ پھیر دے رہے نالے انہوں نے تیار کر دے رہے نکے نکے بچیاں میں اللہ دے رسول آندے نے فوجدت بیدہ بردن اوریہن کا انما خرجا من جون من جون دن اتار جگہ میں پیر دے سے آدھی آندے نے میں بھی بچہ سا جابر آندے نے میں بھی چھوٹا جا بچہ سا بچیاں جی کھیلنا سبیا آپ نے میرے رخسارا تے ہاتھ مارے تے آندے نے ایویں ٹھنڈک پیندی ہے اینی ٹھنڈ پیندی ہے تے اینی خوشبو آپ دے ہتھاں چ آندی ہے پوری زندگی میرے چہرے دی نورانیت بھی ختم نہیں ہوئی تے میرے چہرے دی ٹھنڈک بھی ختم نہیں ہوئی تے نبی دے ہتھاں دی وجہ تو میرے چہرے تو خوشبو بھی ختم نہیں ہوئی نبی دے ہاتھے دے برکت والے کہ تھا جو خوشبو آئی حضرت تنس بیان کر دے میں نبی علیہ السلام علیہ السلام ساڈے گھر تشریف لے آئے تے چمڑے دا گدا سی تے آپ اُتے سو گئے تے آپ نوں پسینہ زیادہ ہوندا تو پسینہ سارا نکل نکل کے نا گدے دے اُتے تے بی بی ام سلیم انس دی ماں جڑی ہے نا پسینہ لا لا کے بوتل چ پا رہی نے تے جگہ دے پیر فرما دے نے ام سلیم اے پسینے نو کی کرنا ہی سونیا میرے کر کستوری ہے میں چاہنی ہوں تھوڑا پسینہ وچ مکس ہو جائے تو اس کستوری دی خوشبو اور زیادہ ہو جائے سبحان اللہ سبحان وہ کائنات جی یار لیا ہوتے صحیح کسے نبی دے مالا دی برکت ہے کسے نبی دے ہتھاں دی برکت ہے نبی دا پورا وجود باعث برکت ہے صحابہ کی آندے نے آندے نے نبی علیہ السلام جنہ گلیاں چو ننگ دے سن وہ گلیاں بھی معطر ہو جائیں حضرت عبداللہ بن عمر مکتوم نے صحابہ نے نہیں پوچھا عبداللہ تو اکھا تو نبی نے یار نبی پاک نے کیویں جواب دینا تیرے کو کیڑا یار گورے ہو سانو بھی دس چھڑ تے حضرت عبداللہ بن عمر مکتوم آندے نے نبی دے پسینے دی خوشبو ہی نہیں ہے انہوں گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال سبحان پسینے دی خوشی خوشی اللہ کسے دانا حسن و جمال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا کسے دانا حسن و جمال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا لگ دے ستارے مینو قدرے پسینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے لگدے ستارے مینوں قدرے پسینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے کیڑی خوشبو دا کمال ویکھیا جی ہو جیا آمینند لال ویکھیا اللہ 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 گل بڑی با کمال ہے ازلاں تو لگ کے دے پھر آج جہان میں ترتی تے ویکھے بڑے سونے انسان میں کسے دا نہ ای ہو جیا بال ویکھیا او کوئی لے آو تے صحیح کوئی بخاؤ تے صحیح زلفاں دے کولو ملی رات نو سے آئی ہے دن وی لئی اس مکھڑے جو روشن آئی ہے روشن جہان اے تے نال ویکھیا
جی ہو جی آمینہ دا لال ویکھیا حسان کیاں دے نے ماشاءاللہ حسان میں تیری عظمت تو قربان جاواں اند نے پوچھ پوچھ سونے کولو رب نے بنایا اے اپنا محبوب انج رب نے سجایا اے حضرت حسان دا خیال ویکھیا کوئی لے آؤ ایویں دا بخاؤ نبی علیہ السلام دی ہر جسم دے ہر لو لو چ برکت سی آخری واقعہ سنو میں دعا کر جابر رضی اللہ تعالی فرما دے رہے کہ خندق ہوندی جان رہی ہے مدینے جی تے میں گیا میں کہا نبی پاک نو بھوک لگی ہے تے میں جا کے نا کان چ یہ گل کری کہ اللہ رسول آپ آ جاؤ تے نال نا دو صحابی لے جائے نبی علیہ السلام نے خندق دے کنارے تے کھلو کے کیا او 1200-1300 جا بازو لئی تھوڑے سارے دا لنچ دا بندوبست ہو گیا جابر آلے جابر آلے نے لے بھی مارے آگے دو سیر لے لے ڈیڑھ کلو آتے کتے دو تین بندے کتے 1300 ہن جی میں مولوی نو کوئی پتہ پہنچتا بھی مولوی صاحب تو ہاں ہونا ہے تے کنے بندے لے آؤ گے نال تے مولوی صاحب کہہ 10 بندے ہون گے تے جدوں مولوی صاحب گھر جانو تو 30 ہون نال تے انہیں پھر موٹر چلا کے پی بھی لانا ہے ہانی تے چلو شورا بتا وہ بولتے تھے یہ بھی خلاف ہے کم کہ تو ہی 5 کہہ کے 10 کرو 10 کہہ کے 30 کرو یہ بھی نہیں صحیح تا کئی جلسیاں دے ہی جانے ہیں نا روز تو ان جی کہیں ہیں اشتہار دے رہا جی پسروری صاحب اے وعدہ لائے نال 5-5 بندے اور بڑھ جن اجے کیا نہیں روٹی کھان پاس بہرحال ایک کام ٹھیک نہیں کیوں آجی اپنے روح صاحب جنیاں دا انتظام ہوئے نا انہیں کو بندے جانے تھے بلکہ کٹ جانے تھے اللہ اکبر حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ تیرے داری مہمان نوازی ایک کیوی دے سر تے ہوں گی بتا جدا مرضی بڑا چودری ہوئے بیوی مہمان نوازنا بتا کچھ بھی نہیں وہ بول دے نہیں آہو جے کار اندر ایک دوسرے دعا جیئے نے گالیں کر دیئے نے باہر مہمان بیٹھے نے پھر وہ مہمان نوازی کا فیضہ دینا نا بولو تے نالے بندے نو چبی کھٹے گھر دے وچ ابلیا نہیں رہنا چاہیے تے ایویں بچیاں دے گل پئی جائے بیوی دے گل پئی جائے سارے نو گالاں کڈی جائے ای وی اچھا نہیں کیونکہ نبی پاک اپنے گھر دے اندر اپنیاں بیویاں دے نال اتنا اچھا اخلاق سی بچیاں دے نال اماں جی عائشہ فرماندیاں نے 11 بیویاں سب نبی دی ایک وقت دے اندر کسے بیوی نو نبی نے چھڑ دیا بھی نہیں کسے بیوی نو گال بھی نہیں کڈی کسے بیوی نو چپیڑ بھی نہیں ماری ہر کئی باندے مسیحے سکیرے اولا نے مان مار دے رکھا جو گال کر دے جیڑی سن دے قابل نہ جیوے دا اخلاق ہوئے باہر ہونے دا گھر بچیا نہ بھی رکھ ہاں جی میرے بھائی ذرا توجہ کیجیے حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں فرمایا جابر میرے آن تک تو ہانڈی چولہے تو نہیں لانی تے آٹا گن کے پکانا وی نہیں نبی دے لب دی برکت لگا دسن میرے پیغمبر آتے نے تھوڑا جہا ہانڈی چ تھکیا کنالی چ تھکیا تے جگاں دے پیر فرماندے نے جابر سالن ورتائی جا روٹیاں پکائی جا سارے لشکر نوں کھوائی جا جابر آتے نے نبی دے تھک دی اینی برکت نہ روٹی مکیے تے نہ بوٹی مکیے 1300 دا لشکر کھا گیا ہے نہ روٹی مکی ہے تے نہ بوٹی مکی ہے ایک مولوی صاحب آندے نے لو نبی پاک تے ہانڈیاں چ تھک دے نے تو سانو کل وی نہیں پڑھن دیندا ایو تے کل پڑھنے آں بھابیو تھانو پیڑ پیندی ہے سانو روک دیو میں نہیں سانو پیڑ نہیں پیندی سانو کی روکن دی میں چاہنا کہ تو نبی دی سنت تے عمل کر تو وی لوکاں دی ہانڈیاں ہی تھکیا کر تے جدوں تھکنا ہی سر لوہے دا لا کے آہلِ حدیث
حدیثاں تو سن سجنا جے گلا سننی انی مدنی پیر دیاں جدی عمر دی قسم خدا کھاوے او دیاں انگلاں چن نو چیر دیاں وجہ آسا تو عجب کس گل دا پتھراں چوں پانی نت چلدا پنجاں انگلاں چوں نکلیاں پنج نہراں اے انگلاں نی میرے پیر دیاں اک لیلا تے سوا سر دانے سی بارہ تیرہ سو فوجیاں کھانے سی تکیا ہانڈی کنالی ویچ سونے نے بکھا نکلیا سارے لشکیر دیا آ میں سی مرشد دی دعوت دینا اے سی مرشد نو مان لو اکو ہی مرشد ہے ساڈا بولو کون ہے جناب محمد الرسول اللہ ساڈے بابا جی نا صلی اللہ علیہ وسلم یہی ساڈا رہبر ہے یہی ساڈا پیر ہے یہی ساڈا مرشد ہے یہی ساڈا رہنما ہے یہی ساڈا متا ہے اسی متا دا لڑ پھڑ لے جنت لب جائے گی بابا جی سید الفت کہندے نے رحمت اللہ علیہ دے نے ناچی جماعت دی جو نبی دی زبانی ناجی جماعت دی جو نبی دی زبانی میں اے ناچ ویکھی وہ پوری نشانی میں او مسلک و مقصد اے ناچ پایا جو اللہ دے پیارے نبی نے بتایا میں ہر ایک نو ڈنکے دی چوٹے کوانگا میں دنیا دے لوکاں نو دعوت دیانگا خدا واسطے زداں زداں نو چھڈو دلان چو کینیاں تا اسبان نو کڈو بناؤ نہ پیتل تے کاسے دا سونا بس ایوئی مسلک جے پاسے دا سونا جو مسلک اہل حدیث اپنائی نے بیٹھے محمد نو مرشد بنائی نے بیٹھے وما کان اللہ لیعذبہم وانت فیہم وما کان اللہ معذبہم وہم یستغفرون واخر دعوانا